ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. ليس كمثله شيء وهو السميع البصير. اللہ تعالیٰ دے مبارک نامہ وچوں ایک اسم پاک ہے السمیع، بے حد سننے والا، بے حد سمجھنے والا، بے حد قبول کرنے والا۔ بے حد دا لفظ جدو اللہ تعالیٰ دیاں صفات نہ لگا کے ترجمہ کرو گے تو خالق اور مخلوق دے درمیان جو لفظی اشتراک ہے نا، اے دے اندر بھی عقیدے دا فرق واضح ہو جائے گا کہ ساری مخلوق بھی سن دیے تے اللہ بھی سندا ہے، پر اللہ دا سننا بے حد ہے تے مخلوق دے سننے دی ایک حد ہے۔ مخلوق جتنی بھی اشرف کیوں نہ ہوئے،
او دے سننے دی دیکھنے دی ایک لمٹ ہے، محدود، پھر اسباب دا محتاج ہے، اے اپنے کناں دا محتاج ہے، اے آلات دا محتاج ہے، پھر ہمہ وقت نہیں سندا۔ بعض اوقات نیند دے اندر انسان بولدا ہے پر اپنی بولی آپ نہیں سندا۔ دوسرے کہندے نے یار تو نیند وچ گلاں پیا کردا سی، وہ کہندا مینوں تے نہیں پتہ۔ اللہ تعالیٰ دی ہر صفت نال ترجمہ کرنا ہے بے حد سننے والا، تے مخلوق کی ہے یہ دی ایک حد ہے۔ بعض لوگاں نے زندگی دے اندر تے انہاں نیکاں نبیاں اولیاء نو یہ صفت نہیں دیتی، البتہ انہاں دے دنیا تو چلے جانے دے بعد اسی بھی انہاں نو رب دا شریک بنا دیتا۔ وہ بغیر آلات دے سندا ہے، بغیر اسباب دے سندا ہے، ہمہ وقت سندا ہے، دن رات سندا ہے، ہر ایک دی سندا ہے۔ ایمان نال دسیا جے اگر کوئی کسی ولی نبی دے بارے چ یہ عقیدہ رکھے یہ رب دی صفت ہے کہ نہیں؟ ہر ایک دی سندا ہے، ہمہ وقت سندا ہے، بغیر اسباب دے سندا ہے، یہ اللہ دی صفت ہے نا۔ اگر کوئی بندہ مخلوق دے اندر یہ صفت پائے تو وہ شرک ہوئے گا کہ نہیں؟ اچھا بھی ایک مسئلہ کہ وہ عقیدہ ہے کہ رسول کریم علیہ السلام ہر ایک دی سنتے ہیں، وہی عقیدے دا بندہ ایک امریکہ چ رہندا ہے، ایک پاکستان چ رہندا ہے۔ امریکہ چ رات ہے، پاکستان چ دن ہے، وہ اوتھے اپنے عقیدے نال بلاندا ہے، یہ ایتھے اپنے عقیدے نال بلاندا ہے۔ کی ثابت ہویا کہ اے اللہ دا ولی رات نو امریکہ والوں دی بھی سندا ہے تے دنے پاکستان والوں دی بھی سندا ہے۔ او پھر قبر دے اندر او دے کول اسباب آلات اے جہان ہی او دا تبدیل ہو گیا، جیڑا دارالاسباب سی نا اے جہان اے تبدیل ہو گیا۔ اسباب دے بغیر سندا ہے، دن بھی سندا ہے تے رات بھی سندا ہے، ہمہ وقت سندا ہے۔ وہ انگریزی چ بولدا ہے، اے پنجابی چ بولدا ہے، وہ سریکی چ بولدا ہے، اے اردو چ بولدا ہے، وہ ہندی چ بولدا ہے۔ جدوں زندہ سی انہوں سوائے فارسی دے کوئی زبان نہیں سی آندی، فوت ہون تو بعد وہ پوری کائنات دی ڈکشنری نو جاندا ہے۔ ایمان نال دسو یہ شرک نہیں؟ میں اللہ تعالیٰ دی صفات وچوں صرف انہاں صفات دا انتخاب کر کے تانوں سمجھا رہا ہاں جہدے نال ساڈے کسے نہ کسے عقیدے دی اصلاح ہو جائے۔ جڑا بندہ کہندا کہ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ ادرکنی شیئن یا شیخ عبد القادر، میری مدد کر ہے عبد القادر، پہلا عقیدہ کہ وہ سمجھدا ہے کہ میری وہ سندا ہے، حالانکہ انہوں نے اردو پنجابی سراکی آندی نہیں سی۔ پھر انہوں کو سنن دے اسباب کی نے؟ وہ بغداد دے اندر نے، اسی پاکستان دے اندر ہیں۔ پھر کوئی رات نو بلا رہا، کوئی دنے بلا رہا، کوئی سحری ویلے بلا رہا، کوئی جویں چاہے بلا رہا، اپنی اپنی بولی چ بلا رہا، ہمہ وقت بلا رہا۔ یا تے سانو یہ وضاحت کرو کہ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ 12 بجے تو لا کے 2:30 بجے تک سنتے ہیں تو مڑ کے نہیں سنتے، اسی بھی کوئی فرق سمجھیے۔ رات نو سنتے ہیں تو دنے نہیں سنتے، فارسی چ بلاؤ گے تو سنن گے، ہور کسی زبان چ نہیں سنتے۔ میرے پیارے بھائیو سانو کوئی وضاحت کر کے سمجھاؤ کہ اللہ تے بندیاں دی صفت دے اندر فرق کی ہے؟ اللہ بھی سمیع سننے والا تے مخلوق بھی سن دی، اسی بھی سننے ہیں۔ اللہ نے اپنی مخلوق نو بھی سماعت دیتی ہے نا۔ خالق کائنات فرماندے نے حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا،
انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ اینو نطفے جو پیدا کر کے سننے والا تے ویکھنے والا بنایا، اسی بھی سننے تے ویکھنے ہیں۔ اللہ بھی سمیع بصیر ہے۔ کوئی فرق واضح کرو، کوئی حد بندی کرو کہ مخلوق دا تے خالق دا سننا اے فرق نے۔ اللہ اکبر۔ پیارے بھائیو، اللہ فرما رہے نے لیس کمثلہ شیء وہو السمیع البصیر۔ اللہ سننے ویکھنے والا تے او دی مثل کائنات وچ ہور کوئی نہیں۔ او دا سننا بھی ممتاز، او دا دیکھنا بھی ممتاز، او دا سننا بھی لامحدود، او دا دیکھنا بھی لامحدود۔ اللہ اکبر۔ او بغیر اسباب دے سندا ہے تے بغیر حد دے سندا ہے تے بغیر قید و بند دے سندا ہے تے بغیر وقت دی قید دے سندا ہے۔ او ہر ایک دی سندا ہے تے ہر ایک مخلوق دی سندا ہے۔ او جے سمیع، اللہ اکبر۔ تے اللہ نے جو اللہ دی صفت ہے نا، او اللہ اپنی صفت دا ذاتی طور تے مالک ہے تے بندے ذاتی طور تے مالک نہیں۔ کہندے نے استاد نے تھپڑ ماریا تے کن دا پردہ پھٹ گیا، مولوی جی دعا کرو بچے دا سننا متاثر ہو گیا۔ اللہ اکبر۔ بڈھا ہو گیا بابا تے کناں نوں ٹوٹیاں لائی پھردا ہے۔ میں کی ہویا؟ کہن لگا جی ہن بس بڈھے ہو گئے ہاں، سماعت وچ فرق پہ گیا ہے۔ اللہ اکبر۔ او پیارے بھائیو، ہے نا کوئی فرق؟ تے ادھر اللہ کی فرما رہے نے هو الذی انشاء لکم من السمع والبصر۔ اللہ فرماندے نے تواڈے واسطے سننا تے ویکھنے دی صفت عطا کیتی تے اللہ نے۔ امن یملک السمع والبصر، اے سننے تے ویکھنے دی صلاحیت تے ملکہ صفت دا مالک کون ہے؟ اللہ دے۔ اللہ اکبر کبیرہ۔ اے دی تھوڑی جی آواز کتھے گیا ہے؟ یہ تو ماسٹر پھر تو نہیں کٹایا؟ میں گزارش کر رہا کہ خالق کائنات تے مخلوق دی صفات دا ترجمہ جدو کرنا ہے تے ترجمے وچ عقیدے دا اظہار ہونا چاہیے۔ اللہ تعالیٰ بے حد سننے والا تے باقی ساری کائنات سن دیئے پر اسباب دے تحت، ایک حد ہے انہاں دی۔ اللہ اکبر۔ تے پھر ساڈے اندر دوسری گل، لفظ السمیع دا معنی صرف سننا ہی کیتا جاندہ ہے۔ جنہیں ترجمے دیکھو گے نا، اتھے موقع محل تے صفات دا خیال نہیں رکھیا جاندہ۔ حالانکہ صفت سمع ہے نا جڑی، اے دے 4 معنی امام ابن قیم رحمت اللہ علیہ نے لکھے۔ پہلی گل، آواز تک پہنچنا، الفاظ تک پہنچنا، مسموعات، اقوال، آواز دا ادراک کرنا۔ اور دوسرا معنی جو سنیا انہوں سمجھنا۔ تیسرا معنی جو سمجھ آئیے وہ تے عمل کرن دی قدرت رکھنا، قبول کرنا۔ یہ 3 معنی، سننا، سمجھنا تے قبول کرنا، عطا کرنا، یہ 3 معنی لفظ سمیع دے اندر موجود ہے۔ اگر کوئی ساڈے چو سندا ہے نا تو وہ سمجھدا نہیں، جے کوئی سمجھدا ہے تو وہ انج کرن تے قبول کرن تے قادر نہیں۔ بچہ بھی سندا ہے پر وہ سمجھدا نہیں۔ کئی سمجھدے ہیں نے پر کرن جوگے نہیں، عطا کرن جوگے نہیں۔ اللہ میری دعا نہیں سندا، انج نہ کیا کرو۔ اللہ سندا بھی ہے، اللہ جاندا بھی ہے، اللہ ماندا بھی ہے، قبول بھی کردا ہے۔ کوئی دعا ایسی نہیں جیڑی بندہ کرے تے رب انہوں او دا اجر نہ عطا فرمائے۔ کافراں نوں دنیا چ دے دیندا ہے تے مومناں دی گروی رکھ لیندا ہے۔ قیامت دا دن ہوئے گا جنیاں دعاواں کیتیاں نے نا، اگر دنیا چ نہیں ملیا تے اللہ انہوں اپنی عبادت بنا کے قبول فرما لے گا۔ تے قیامت والے دن اللہ جدوں دا اجر دے گا تے بندہ کہے گا یا اللہ
کاش کہ دنیا چ میریاں ساریاں دعاواں قبول ہی نہ ہوندیاں، مینوں دتیاں ہی نہ جاندیاں، اج او دا اجر میدان محشر چ مینوں مل جاندا۔ او دعا تے رب کافر دی بھی نہیں رد کردا، فرق ہے اللہ انہوں دنیا چ دے دیندا ہے۔ او شہنشاہ ایسا اللہ دی قسم زبان چو جس نیت نال جو بھی انہوں پکار کر دیو گے، اللہ کسے دی نہیں جے موڑدا، نہ کافر دی تے نہ مسلمان دی۔ اللہ اکبر کبیرہ، پہلا معنی کہ صرف الفاظ نو سننا، قرآن چو دی دلیل ہے۔ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم تے خالق کائنات نے قرآن نازل فرمایا، من ذا الذی یقرض اللہ قرضا حسنا۔ اللہ فرماندے نے میرے نا تے میرے رستے چ قرض دیو، میرے تے تہاڈا دتا قرض ہوئے گا، میں انہوں لٹانا واپس کراں گا۔ قرض او ہوندا جہاں لٹانا واجب ہوئے۔ اللہ اکبر کبیرہ، اللہ فرماندے نے مینوں قرض دیو، تہاڈا قرض اصلا میں واپس کراں گا۔ جدو ایت اتری نا تے یہودیاں دے کئی بطوڑے بدبخت جڑے سن، بد کماش، انہاں رسول کریم علیہ السلام دا مذاق اڑانوا، لو جی اے تے ہن چندہ منگن لگ پے نے، اے تے رب دے نا تے منگن لگ پے نے۔ اللہ اکبر کبیرہ، انہاں دی تے مرضی اے وے کہ ساریاں دی دولت کما کے اپنے کو رکھ لئیے۔ تے خالق کائنات فرماندے نے لقد سمع اللہ قول الذی، لقد سمع اللہ قول الذی، ان قول اللہ، لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ اللہ فرماندے نے میرے سونیا، اے جڑے گلا کردے نے کہ اللہ فقیر ہے، اسی مالدار ہاں، اسی رب نو قرضہ دینے ہاں، اللہ پاک نے انہاں دے الفاظ سن لے نے، انہاں دی آواز سن لئیے۔ اس ایت کریمہ تو پتہ لگا کہ الفاظ تک پہنچنا ہے لفظ سمیع دے اندر شامل ہے۔ اللہ اکبر کبیرہ، تے پھر سن کے سمجھنا، اے بھی سماعت وچ میں لغت دیاں گلاں نہیں کردا، میں قرآن وچوں استدلال پیش کر رہا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو جدو خطبہ دیندیاں منافق جڑے سی او ہٹ کے لیاں کر دے سن، صحابہ فرماندے سن اللہ دے نبی راہ اے نہ ساڈے وال دیکھو، تے او لفظ بگاڑ کے نہ رائی نہ کہندے ساڈا چرواہا۔ تے اللہ نے فرمایا میرے نبی اپنے صحابہ نو فرما دو لا تقولوا رائنا وقولوا انظرنا واسمعوا۔ سونے اپنے ساتھیاں نو کہہ دیو کہ رائے نہ کہنا چھڑ دین، انظر نہ کہو، تے واسمعوا، تے جو سن دے انہوں غور نال سمجھن دی کوشش کرو، غور نال سنو، غور نال سنو۔ پتہ لگا سننا مانا، دوسرا مانا غور نال سننا سمجھنا۔ تے صحابہ کی فرمایا کردے سن جدو رسول کریم دی بات نو سن دے، اللہ دے قرآن دی آیات نو سن دے کہندے سمعنا وعطانا غفرانک ربنا وإلیک المصیر۔ اسی سن بھی لیا، سمجھ بھی لیا۔ سمینا دے اندر سننا تے غور نال سننا سمجھنا اے معنی پہ آ جاتا ہے۔ تے تیسرا معنی کی میں دسے ہے کہ جو سنے ہیں انہوں قبول کر کے عطا بھی کر دینا۔ اللہ اکبر کبیرہ، خالق کائنات نے اے معنی بھی قرآن سے ذکر فرمایا۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول ایک عورت ہوندی ہے جدا نا خویلہ، بعد نے لکھیا، بعد نے خولا لکھیا، بعد نے جڑا جمیلہ لکھیا۔ خویلہ بنت مالک بن سالبہ رضی اللہ تعالیٰ عنہ اے بڑھلی مائی ہے تے اوس بن سامد دی بیوی ہے۔ اللہ اکبر، عبادہ بن سامد دی پرا دی بیوی ہے تے اے بھی بڑھی ہو گئی تے ابا اے جڑا سی نا بابا بڑھا ہویا، انہوں ایویں اے دی گل تے غصہ آ گیا تے غصے وچ نا بابا انہوں کہن لگا انت علیہ کا ظہر امی، تو میرے تے میری ماں لگی۔ انہوں کہندے نے زہار، کسے عورت اپنی بیوی نو اپنی ماں دی مثل مانند قرار دے دینا، انہوں کہندے نے زہار۔ زہار کہندے نے پیٹھ نو۔
انہوں اپنے تے اس طرح حرام قرار دے لینا۔ دور جاہلیت وچ مسئلہ سی کہ جنوں بندہ کہندا میری ماں بہن دی طرح کسے حرام ابدیہ رشتے دی طرح مثال دے دیندا تے پھر میرے پیارے بھائیو دے تے ہمیشہ ہمیشہ وہ حرام کر دیتی جاندی۔ اے بڈھے بارے بچے بھی ایسی کہندی ہن میں کتھے جاواں گی، رولدی روندی نبی کریم علیہ السلام دے کول آئی۔ آمنہ دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے ایدی گل سنی۔ آپ تے چکے وہی نازل نہیں سی ہوئی، آپ خاموشی اختیار فرماندے نے تے فرماندے نے اتق اللہ، اے خولا اللہ تو ڈر جا، او تیرے چچا زاد نے کیوں ہمیں گھر پہ اجاڑنی ہے؟ کہنے لگی سونیا انہیں آکھیا انت علیہ کا زہر امی، میں کتھے جاواں، گھر بار میرا کوئی نہیں، ماں باپ میرا کوئی نہیں، بچے چھوٹے چھوٹے نے، سہارا کوئی نہیں، میری چھتری کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، بڈھے وارے کدھر جاواں، میرے کوئی مسئلے دا حل کٹ دیو۔ آمنہ دے لال اسلام بغیر اللہ دی اجازت دے شریعت دے مسئلے تے تکلم نہیں سی کر دے۔ او نبی ہو کے اللہ دے دین تے شریعت وچ رائے نہیں سی دیندے، اسی معصوم ہو کے لتاں ڈالدے پھر رہے ہیں۔ ایتھے کوئی مسئلہ چھیڑ لو، مولوی بعد بولے گا، اے ماشاءاللہ سب نو پہلے مسئلہ دس دیں گے۔ اپنی عادت دی اصلاح کرو، ہر جگہ تے لت نہ ڈایا کرو۔ بڑے بڑے عالماں نے جدو اس فن وچ لت ڈائی جو انہاں دا فن نہیں سی، انہاں پوری امت نو گمراہ کر کے رکھ دیتا۔ سر سید احمد دا کڈا وڈا نام ہے، او دی جڑی فیلڈ نہیں سی انہیں او دے وچ مداخلت کیتی تے معجزات دا انکار کر دیتا۔ مولانا بدودی دا کتنا بڑا نام ہے، بڑے وڈے عالم نے، پر جرا تعدیل دا فن انہیں دا فن نہیں سی، او 73 فرقیاں دی روایت دا انکار کر دیتا، کنیاں حدیثاں دا انکار کر دیتا۔ ایڈے وڈے وڈے عالم جنہاں دا فن نہیں نہ ہوندا، وہ جدو لتاں ڈاندے نے تے گمراہ ہو جاندے نے تے اسی تسی کون آ؟ مت رائے دنی کریا کرو مسئلے دے اندر جدا صحیح طریقے نال با حوالہ کتاب دا صفحہ تک یاد نہ ہوئے، اگے انہوں ٹرانسفر کر دیا کرو۔ جڑے کمپاؤنڈر ڈاکٹر ہوندے نا بیڑا کیوں گرک کردے نے، آپ ہی بوتلاں رائے آکھدے نے جدو گردے فیل ہو جاندے نے کہندے انہوں لاہور لے جاؤ۔ بھی بندے دے پترا جے تینوں سمجھ نہیں سی آئی تو پہلے دن ہی انہوں لاہور بھیج دے، ہاں تو خود ہی MBBS بن گیا۔ ہر محکمے دے اندر ایک خرابی پائی جاندی ہے کہ جو دا فن نہیں ہوندا اتھے رائے دنی کردا، اتھے من مرضی کردا تے بیڑا گرک ہو جاندا ہے۔ اور رسول کریم دے اس سیرت پاک اس واقعے چ کڈا وڈا سبق ہے، اے بار بار کھیڑے پہ کے پوچھ دیے سونیا دسو دسو میں کتھے جاواں، پیچھے پہ گئی میں نہیں جانا، مینوں مسئلے دا حل دسو۔ آپ فرماندے نے رب دی طرفوں کوئی آرڈر نہیں آیا، میں کیویں دساں؟ کیوں بھی بھابیو سانوں بڑا مسئلہ دسن دا شوق ہوندا ہے نا، مولوی نو گھٹ پتہ ہوندا ہے تے دوجیاں نو بہتا پتہ ہوندا ہے۔ کئی ایڈے عالم فاضل ساڈا ٹیسٹ لین شروع ہو جاندے نے، بھئی مینوں بھی نہیں پتا تے مینوں چاہیے اپنے وڈے عالم دین نو دساں۔ ایدے چ کی حرج ہے اگر میں کہہ دیں یار دیکھ کے دساں گا، پڑھ کے دساں گا، کسے نو پوچھ کے دساں گا، کی حرج ہے؟ شان گھٹ جائے گی؟ تے جے قیامت والے دن پھڑے گئے تو پھر لہذا رسول کریم علیہ السلام دے پیچھے کھیڑے پہ گئی۔ اے میرے سونیا دسو میں کتھے جاواں؟ اپنی لاچاری بے چاری بے کسی بیان کر دیے سونیا۔ بچے چھوٹے چھوٹے نے، شلٹر تے سہارا کوئی نہیں، روزگار بھی کوئی نہیں تے گھر بار بھی کوئی نہیں، ماں باپ بھی کوئی نہیں تے سنبھالن والا بھی کوئی نہیں، جے دے سہارے جے دے چھلٹر تھلے جے دے گھر بیٹھیاں او آپ بھی بڈھا ہے، انہوں سنبھالن والا بھی کوئی نہیں۔ سونیا جے میں الگ ہو جاتے وہ بھی رول جائے گا تے میں بھی رول جاواں گی، دسو مسئلہ کیویں؟ میرے مسئلے دا حل کرو۔ آمنہ دے لال اسلام نے گردن پاک جھکائی ہے، آپ نہ چر بول دے نہیں جنہ چر اسمان والے دا پیغام نہ آ جائے۔
عصمت نبوت دی اللہ فرماندے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے سامنے ترلے مار دی رہی اللہ اکبر کبیرہ تے خالق کائنات نو اے دے ترلیاں تے گڑگڑانے تے اینا ترس آیا اے دیاں آوازاں جڑیاں عرشہ والے نے دے ترلے منتا عرشہ تے سماعت فرما لے اما دی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نہ فرما دیا نے الحمدللہ الذی وسع سمعہ الاصوات ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جے دی سماعت تے صفت سماعت ساری کائنات دیاں آوازاں تے حاوی ہے کہن لگی او آکے جھگڑا کر دی سی میرے گھر دے کونے وچ بیٹھ کے مینوں دی بن بلاہٹ سنائی دیندی سی الفاظ صاف سمجھ نہیں سی ہوندے تے میرے رب نے او دے سارے الفاظ اسماناں تے سن لے اللہ اکبر کبیرہ فرماندیاں نے ما اسمع ما تقولو جو او کہہ رہی سی او میں ایشا کول بیٹھی نہیں سی سن دی تے میرے رب نے او دے عرش دے اتے فرمان سن لے مینوں اننے فاصلے تے نہیں سنیا تے میرے رب نے دی پکار اسمانہ تے سن لئی تے اللہ نے 28ویں پارے دی پہلی آیات نازل فرمایا قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر اللہ فرماندے نے قد سمع اللہ السمیع جو ہویا ہر ایک دی پکار قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر اللہ نے اسمان تو پھر حکم نازل فرمایا سونیا تو اڈا دونہ دا مکالمہ گفتگو میں عرشہ تے سن لئیے مسئلے دا حل لے میں دور جہلیت دی ریت رسم ختم کر دیو اور انہاں نو دس دیو جیڑا کوئی اس طرح اپنی بیوی نو ماں نو بہن نو انج کہہ دے تو میری ماں دی طرح لگی حرام رشتے دی طرح لگی یا کہہ دے میری بہن دی طرح لگی فرمایا انہاں نو کہہ دو ایک غلام آزاد کر دے وہ کہن لگی خولا اللہ دے نبی وہ غریب آدمی ہے کماندہ بھی نہیں بڑھا ہے ایک غلام آزاد کرن دی اچھ طاقت ہی نہیں فرمایا چل پھر انج کرے 60 روزے لگاتار رکھے ناگا نہیں پانا کہن لگی جی اتنا بڑھا ہے روزہ پگا ہی نہیں سکتا آپ نے فرمایا رب دے قرآن نے نازل فرمایا چل انہوں کہ 60 مسکیناں نو کھانا کھلا دے تو کہن لگی سونیا مدینے چو تو وڈا مسکین ہی کوئی نہیں وہ تو وڈا مسکین ہی کوئی نہیں اب تسی خام خواہی کوئی کہے نا مسکین نو فطرہ رہا تو بڑے تواڈے چو مسکین ایٹومیٹک ہی نکل ہوندے نے مسکین نہیں ہوندے عمران خان نے دینا سی نا 3-3 ہزار روپیہ تو ویکھیا جے کنے کنے مالداراں دے نا آئے نے اللہ تو ڈرو مسکین اللہ نے تمہیں آزاد بنایا نا نعمتاں دتیاں نے تو انہیں شکری نہ کریا کرو کہن لگی سونے تو وڈا مدینے چ مسکین کوئی نہیں اما جی خولا فرماندیاں نے تھوڑی دیر ہوئی ایک جڑا کھجوراں دا ٹوکرا لے کے کوئی نبی کریم علیہ السلام دے کول آیا دین واسطے اللہ دے رستے دے اندر تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے یا کھجوراں دا ٹوکرا لے جا تے مائی کہندی ہے سونیا ایک ٹوکرا میں جمع کر لواں گی ایک کے ہوئے گا تے 60 مسکیناں نو کھانا کھلا کے فدیہ ادا کر دیاں گے کفارہ دے دیاں گے اللہ اکبر ہے کوئی ایسا دین کائنات وچ
تے او جے سمی جدو سندا تے پھر انج پوریاں کر دیندا او دے تو کدی مایوس نہ ہویا جے اللہ اکبر کبیرہ اللہ جی دے بوہے تے فقیراں دیاں ٹولیاں اللہ جی دے بوہے تے فقیراں دیاں ٹولیاں ایک سنن والا جے ہزاراں دیاں بولیاں ایک سنن والا جے ہزاراں دیاں بولیاں اللہ جی دے بوہے تے فقیراں دیاں ٹولیاں ایک سنن والا جے ہزاراں دیاں بولیاں ایک سنن والا جے ہزاراں دیاں بولیاں جو اللہ نہ دے گا تو اور کون دے گا جو جولی بھرے گا یہاں سے بھرے گا جو جولی بھرے گا یہاں سے بھرے گا مشرک پہ جنت حرام ہو گئی ہے وہی جنتی ہے جو توحید پہ مرے گا وہی جنتی ہے جو توحید پہ مرے گا بے کس لاچاراں دی کون سندا ہے لاچار ہو گئی بے بس ہو گئی پیرشاہ والے نے سنیا وہ سندا بھی ہے سمجھدا بھی ہے تے مندا بھی ہے تین دلیلاں میں قرآن چو دتیاں اللہ اکبر کبیرہ آمنہ دے لال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نماز پڑھا رہے ہیں حضرت رفاع بن رافع بیان فرما دے نے اسی پچھے نماز پڑھ دے سن صحیح بخاری دی روایت ہے نبی کریم علیہ السلام نماز پڑھا رہے ہیں اسی پچھے پڑھ رہے ہیں ایک بندہ بعد وچ آیا نبی کریم علیہ السلام رکوع وچ چلے گئے تے آپ نے فرمایا سمع اللہ لمن حمدہ تے او جڑا بندہ آیا سی کہن لگا ربنا وَلَكَ الْحَمْدِ حَمْدًا كَثِيرًا طَيِّبًا مُبَارَكًا فِيهِ آمنہ دلال علیہ السلام نے نماز مکمل کی تھی آپ فرما دینے اے کون بندہ سی جنہیں لفظ بولے او کمب دا دردہ کہن لگا سونیا اے الفاظ میری زبان جو نکل گئے نے تے عرشہ والے دے پیارے نبی فرما دینے اللہ نے تیری حمد دے کلمے اسمانہ تے سن لینے تے 30 فرشتیاں دی ڈیوٹی لگا دیتی ہے جو تیرے کلمیاں دا اجر و ثواب لکھن واسطے ایک دوسرے تو اگے دوڑ دے سن سمع اللہ لمن حمدہ اللہ سندا اپنی عبادات نو اللہ سندا مخلوق دی آوازاں نو او اللہ سندا دے اللہ دی قسم تھم ہنانا اور بولدا ہے اللہ نباتات دیاں سندا ہے جمادات دیاں سندا ہے اللہ حجر شجر دیاں سندا ہے حیوانات دیاں سندا ہے جنت انسان دیاں سندا ہے او اونٹ جڑا رسول کریم دے قدماں وچ سر رکھ کے بل بلایا سی آپ نے فرمایا شکایت پیا لگاندا ہے کہ میرا مالک چارہ تھوڑا دیندا ہے تے کام بہتا لیندا ہے اے رسول کریم دا معجزہ سی اس وقت سنایا گیا پتہ اے لگا اونٹ دی بل بلاہٹ نو بھی جاندا تے عرشاں والا رحمان جاندا ہے آمنہ دے لال ایک لکڑی دے تھم نال ٹیک لگا کے خطبہ دیندے سن ممبر بن گیا اور ممبر تے کھڑا ہو کے خطبہ دین لگے او دے وچوں بچیاں دی طرح رون دی آواز نکل دی ہے آمنہ دے لال نے جب اپنی بغل وچ لیا جویں کسے نو بغل گیر ہوئی دے جفی پا کے ملی دی ہے تے اج ہاتھ پھیر دے رہے او دی آواز گھٹ دی رہی آپ فرماندے نے اگر اینو میں چپ نہ کراندا تے اپنی ساری زندگی میری جدائی تے محبت وچ روندا ہی رہندا رسول کریم دا معجزہ سی پر ثابت ہویا ہاں تھم ہنانا دی بھی آواز ہے اے دیاں پکاراں بھی عرشاں والا رحمان سندا ہے اللہ اکبر کھا جڑی بوٹی چند چرند پرند سورج چاند ستارے اللہ دی قسم اسمان ہر مخلوق نو اللہ تعالیٰ نے الگ الگ بولی دیتی ہے الگ الگ انہاں دیاں زبانیں اے ساریاں مخلوقاں 18,000 عالم تے جنساں دنیا دے اندر نے پھر ہر جنس دے اندر خرباں دی تعداد ہے انہاں ساریاں دی بیک وقت بولی نو سمجھدا ضرورتاں نو پورا کردا ہے تے میرا عرشاں والا السمیع وہ کرتا ہے اچھا میں تے ایسے سمجھنا کہ
اللہ تے انہاں دیاں بھی سندا جنہاں دی زبان ہی کوئی نہیں. کیوں بھائی؟ اللہ انہاں دی بھی سندا جنہاں دی زبان ہی کوئی نہیں. الفاظ تے زبان نال بولے جاندے نے نا. جدو زبان ہی کوئی نہیں تے الفاظ کتھے؟ جنم دینے والی ماں نو او دی سمجھ نہیں آئی، پر عرشاں والے رحمان نو آسماناں تے او دی سمجھ آ گئی. اللہ اکبر. آمنہ دے لال اسلام دے صحابہ ایک دن کٹھے ہو کے آئے، کہن لگے سونیا سانو اے دسو ساڈا السمیع رب سننے والا، پکارا سننے والا، اقریب ربنا فنناجیہ ام بعید فننادیہ. اے سونیا اگر ساڈا رب قریب ہے تے اسی سرگوشی کریے، آستہ بھی بلا لیا کریے، تے جے ساڈا رب دور ہے تے پھر اسی انہوں زور کے پکاریا کریے. عرشاں والے نے قرآن دی آیت نازل فرمائیے. اللہ فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. اے میرے سونے انہوں دس دے جدوں بھی منگن گے، پکارن گے، بلان گے تے میں انہاں دی پکار دے قریب آ. اللہ اکبر کبیرہ. پکار دے قریب بھی تے جواب بھی دینا، قبول بھی کرنا وا. اے میرے بندیاں نو خوشخبری دے دیو. آمنہ دے لال ایک سفر تو واپس آ رہے نے، صحابہ کرام بھی نے. جدوں چڑھائی ہوندی ہے تے اونچی اونچی رب نو آوازاں مار دے نے، دعاواں کر دے نے. آمنہ دے لال اسلام فرماندے نے او بھئی ٹھہرو ٹھہرو، تسی کچھ غائب تے بہرے گونگے نو نہیں پکار رہے. او تہاڈا رب ہے جڑا تہاڈے سندا بھی ہے تے قریب بھی ہے تے قبول بھی کردا ہے. اللہ فرماندے نے قال ربی یعلم القول فی السماء والارض انہ هو السمیع العلیم. میرا رب ہوے جڑا جان دے آسماناں دے اندر بھی باتاں نو، قول نو جان دے تے زمین دیاں باتاں نو بھی جان دے، سننے والا تے جاننے والا ہے. کتے اللہ فرماندے نے لہو ما سکن فی اللیل والنہار وہو السمیع العلیم. لیل و نہار دے اندر، دن دی روشنی دے اندر، رات دی تاریکی دے اندر، کائنات دے اندر جو بھی ہے انہاں سارے دیاں آوازاں نو سنن والا سمیع ہے تے جاندا بھی ہے تے سندا بھی ہے. اللہ اکبر کبیرہ. نہ زمین اسمان تو کوئی باہر ہے، نہ لیل و نہار تو کوئی باہر ہے، انہاں سارے نو سندا تے اللہ ہی ہے. اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. میرے سونیا جو معراج تے انکار کر دینے، تیرے آسمانی سفر دا انکار کر دینے، او دی جامع دے دی اتھو کوئی ننگ نہیں سکتا دی، آکسیجن ختم ہو جاندی ہے دی، مخلوق زندہ نہیں رہ سکتی، طرح طرح دے اشکالات نے. انسان کثیف ہے، اے دو قدم بھی اتنے نہیں اٹھا سکتا. اور میرے رب تے جڑے اعتراضات معراج دے واقعات رسول کریم تے کر دے سن، اللہ فرماندے نے سونیا انہاں دیاں گلاں میں سننا بھی ہاں تے ویکھنا بھی ہاں تے انہاں نو دسو میں اپنے آپ نہیں گیا، مینوں لجان والی ذات او قدرت والی ہے، او جویں چاہے کر کے دکھا سکتی ہے. اے جے سمیع اللہ میرا رحمان. اللہ اکبر کبیرہ. ہن ویکھو نا
اللہ السمیع ہے، سندا بھی ہے، سمجھدا بھی ہے، جاندا بھی ہے تے عطا بھی کردا ہے۔ تے نبیاں نے اللہ تعالیٰ دے بارے چ اے عقیدہ سارے کائنات دے سامنے بیان کیتا۔ تے جدوں دعاواں کردے سن نا اللہ دے نبی، تے آخر دے اُتے اللہ تعالیٰ دی اسے صفت دا اظہار کردے سی تاکہ کائنات نو پتہ لگ دے۔ انبیاء جو ساری دنیا چو برگزیدہ نے، انہاں دیاں وی پکاراں سنن والی ذات ہے تے عرشاں والی ذات السمیع ہے۔ اللہ اکبر۔ عمران سی، عمران دو نے۔ اے عمران جڑا مریم صدیقہ دا باپ سی، عیسیٰ علیہ السلام دا نانا، اے عمران جہدے نام تے ایک سورت آل عمران ہے۔ ابن کثیر چ لکھیا اے دی بیوی دا نام حنا، تے دونوں ہی بڑے نیک نے تے دونوں بے اولاد نے۔ اللہ اکبر۔ زندگی دیاں کئی بہاراں گزار چکے نے تے لوکاں دیاں اولاداں نو کھیڑدیاں ویکھ کے دل چ مچلدا ہے نا، دل اٹھدا ہے۔ اللہ اکبر، جذبات اٹھدے نے۔ اللہ اکبر۔ ایک دن دونوں بیٹھے سن تے بڑی سہانی دھوپ سی تے دھوپے بیٹھے نے تے ایک چڑیا آئی تے آ کے نا وہ اپنے بچے دے نال کھیلدی پئی ہے، دھوپ دی اندر کھیلدی پئی، مزے بھی لے رہی ہے۔ اے میاں بیوی دونوں بیٹھے نے تے ہن ویکھ رہے نے تے دل انہاں دا بھی مچلدا ہے۔ دیکھو حیوان دے دل وچ اپنے بچیاں دی اتنی محبت ہے تے انسان دا دل تے کردا ہی کردا ہے۔ تے اوتھے بیٹھیاں بیٹھیاں پتہ کی کہندے نے، اذ قالت امرأۃ عمران رب انی نذرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ اے مالکا دل ساڈا بھی کردا ہے، چل دے دے تیرے نام تے وقف کر دیاں گے، پر دے تے دے اکھاں نو ٹھنڈ تے ملے اور نور نظر بن جائے، سرور جگر قلب بن جائے، مالکا اکھاں دی ٹھنڈک تے ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ تے کہندی ہے مالکا جو بھی دے گا میرے پیٹ وچ جو ہوئے گا میں تیرے راہ تے آزاد کر دیاں گی۔ فرماندے نے او محررہ کہندے نے جڑی مسجد دی خادمہ ہوئے، مسجد دا خادم ہوئے، یا اللہ دے میں تیرے گھر واسطے وقف کر دیاں گی۔ اللہ اکبر کبیرہ دعا کی تھی، اذ قالت امرأۃ عمران رب انی نذرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ تے دعاواں کی ہوئیاں، نیت سی لڑکے دی تے مل گئی لڑکی۔ جدو لڑکی ملی نا تے قرآن تے غور کریا کرو، اللہ دی قسم حوصلے قرآن دیندا ہے۔ اللہ فرماندے نے پریشان نہ ہو، لیس الذکر کالانثی، اے لڑکا کوئی بھی اس لڑکی دی طرح نہیں ہوئے گا۔ ہونا پتہ کی چاہیے سی، لیست الانثی کالذکر، کہ لڑکی جڑی ہوندی ہے نا اے لڑکے دی طرح نہیں ہوندی۔ لڑکا وارث ہے، ہمدرد ہے، نال لڑدا مردا کماندا سہارا دے، کہنا تے اے چاہیے سی لیست الانثی کالذکر، لڑکی جڑی ہے وہ لڑکے دی طرح نہیں ہوندی۔ پر اللہ تعالیٰ نے انہوں نے حوصلہ دے کے فرمایا تسی لڑکا چاہتے سی، لیس الذکر کالانثی، جڑی تانوں لڑکی دتی ہے کائنات دا کوئی لڑکا بھی اس لڑکی دا مقابلہ نہیں کر سکتا۔ اللہ اکبر۔ ویکھیا جے سنی کیویں تے پوری کیویں کیتی۔ اے مریم نو بند کمرے جدو بے موسمے پھل دیکھے نا تے انہاں دے خالو یا ماموں سی سیدنا زکریا علیہ السلام، تے اوتھے ہی بے موسمے پھل دے کے کی کہندے نے، ہنالک دعا زکریا رب حب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء۔ اے مالکا ادھر بے موسمے پھل آ سکتے ہیں تے ادھر بے موسمی اولاد کیوں نہیں آ سکتی؟ اوتھے ہی فرمایا انک سمیع الدعاء، تو دعاواں نو سن کے پوریاں کرن والی ذات ہے۔ تے مینوں بھی دے چھڈ، ایک نبی نے بیت اللہ بنایا تے بیت اللہ بنا کے تے ہن جناب طواف پہ کردے نے بیت اللہ دا باپ بیٹا،
تے کردیاں کردیاں جتھے قبولیت دی جگہ نا دعا دی وہ حجر اسود تو پچھلا رکن یمانی تو حجر اسود تک جڑا حصہ ہے اے جے رکن یمانی تے ایتھے ہوندا ہے حجر اسود، اے باقی سارا چکر کٹ کے ایتھے آ کے آئے تے کی کہندے نے ربنا تقبل منا ربنا تقبل منا ربنا تقبل منا ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ جنی وڈی نیکی کرو اُنّی قبولیت دی فکر کریا کرو، اترایا نہ کرو۔ چھوٹی جی مسجد بنا دو تے رسول کریم نے فرمایا من بنا للہ مسجدن بن اللہ لہ بیتن فی الجنہ، اور چھوٹی جی مسجد ایک حدیث پاک وچ چڑیا دے گھونسلے جڈی مسجد ایک کٹ بھی نہیں بندی، کوئی مسجد وچ لگاتے تے او دے واسطے جنت چ محل دی بشارت ہے، تے جنے پوری کائنات اندر سب نالوں بڑا رب دا گھر بیت اللہ تعمیر کیتا، او دی عظمت کتنی ہوئے گی؟ ایڈا اونچا نیکی دا کام ایتھے تھوڑا جہا کوئی جناب مسجد دا کام کرا دے تے او جناب رجسٹر لبن دی کوشش کرتا ہے، مینوں انتظامیہ جی شامل کر لو، مینوں رجسٹر دے دو، مینوں چودھری مان لو، مینوں فندے خواہ مان لو، میری گل مان کے چلو، مولوی میرے متحد ہوئے، قاری میرے متحد ہوئے، انتظامیہ میرے متحد ہوئے، خصمہ دا سر کھائے خواش لے کے قبر دی مٹی چ ٹر جائے گا، نہ چودھر مل دی ہے تے نہ رب دے ہاں کوئی عزت مل دی۔ ایتھے تے خدمت ہے تے جنہ اونچا کام کرو گے اُنّا قبولیت دی فکر کرو۔ اے ابراہیم خلیل اللہ دے اتنا شاندار کارنامہ دین دی خدمت دا تے کی رو رو کے آج دینا کہندے نے طواف پہ کر دینے، باپ بیٹا چکر لگا رہے نے ربنا تقبل منا ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ تے جے کتے گناہاں دے چنجل چ پھس جاؤ تے اوتھے بھی پکار اونوں کرنی او سمیع ہے، او مشکلاں چوں کڈن والی ذات ہے۔ سیدنا یوسف علیہ السلام انہاں بدماش عورتاں دے حسن و جمال دے جڑے او دے اندر جناب آ جاندے نے تے سیدنا یوسف علیہ السلام نو عورتاں اپنے حسن و جمال چ پھسانا چاہندیاں نے تے دعوت گناہ پیاں دے رہیاں نے۔ اللہ دے نبی دے بارے ایہو جہا خیال دل وچ لیانا بھی ایمان دے منافی ہے۔ سیدنا یوسف علیہ السلام جدو ویکھدے نے کہ میں تے پردیسی ہاں تے وڈیریاں دیاں وزیراں مشیراں دیاں بے جڑیاں آوارہ تے بے مہارا عورتاں نے، اللہ اکبر کبیرہ، کوئی میرا جسم میری مرضی دا منہج تے ایجنڈا پیش کر دیاں نے، کوئی فیس بک تے اپنے آپ نو نیلام کر دیاں نے، کوئی لائیو دعوت تے گناہ دیندیاں نے، اے بدکار تے بے حیاواں انہاں وزیراں مشیراں دیاں بدکار تے بے مہار عورتاں اج اللہ دے نبی دے خلاف گھیرا تنگ پیاں کر دیاں نے۔ جدو ویکھیا اتھوں نکلن دا کوئی راہ نہیں تے کی فرماندے نے قال رب السجن احب الی مما يدعوننی الیہ والا تصرف عنی کیدہن اصب الیہن واکن من الجاہلین۔ اے میرے مالکا میں تیرا نبی یوسف ہاں، اتنا بڑا گھیرا بڑا تنگ ہے، میں تیرے اگے پکار کرنا مینوں انہاں دیاں اے ڈیمانڈاں نالوں یا اللہ مینوں جیل دی کال کوٹھری چ سٹ جے، میرا ایمان تے بچ جائے گا۔ تے جے تو میری دعا نہ سنی تے میرے سہارا کوئی نہیں تیرے علاوہ، میں کتے نادانہ وچ ہی نہ چلا جاواں۔ فاستجاب لہ ربہ فصرف عنہ کیدہن انہ هو السمیع العلیم۔ کہنے لگے انجی یہ کاری صاحب کہنے لگے کہ اللہ فرماندے نے میں وہ دعا قبول کر رہی تے عورتاں دا مکر او دے چوں نوں کڈ لیا تے اوہی ہے جڑا دعاواں نوں سننے والی السمیع ذات ہے۔ اللہ اکبر کبیرہ۔ لہذا میرے محترم پیارے بھائیو، ہر نبی تے ہر ولی تے نیک بندہ منہج ہے
السمیع ایک عقیدہ جے ہمہ وقت ہر ایک دی ہر زبان دے اندر ساریاں مخلوقاں دی تمام جہاناں دی حیوانات نباتات جمادات چرند پرند زمین اسمان دے اندر جو بسنے والا ہے لیل و نہار دے نظام وچ جو بھی گرفتار ہے انہاں ساریاں دی پکاراں سوراں دعاواں نو ہر وقت سن کے سمجھنے قبول کر کے عطا کرنے والی ذات او اسمانہ والا السمیع۔ تو کیوں بھی ایسی ذات نو چھڈ کے عزت تے ایمان نو لاندا پھرے نہیں جی تیرے علاوہ میرا ہور کوئی نہیں تو ہی سننی ہے تے پیرا جی تو ہی جے نہ کیتا تے پھر کی ہوئے گا۔ ایک بدبخت سانو ٹکریا او دا پتر فوت ہو گیا تے بڑا مالدار ہے تے پیر افسوس لی آیا تے کہنے لگا پیرا ساڈے نال کی کیتا ہی پتر مر گیا ایک کوئی پتر سی کہنا ساڈے نال کی کیتا ہی عقیدے بگاڑ پیدا ہو گیا بگڑ گئے تباہ ہو گیا عقیدہ کی سمجھتا ہے جدو ساری دنیا سو جاندی ہے تو آپ پہلے اسمان تے آ کے آوازہ ماردا ہے اور شفا مانگ لو گناہاں دی معافی مانگ لو کوئی رزق روٹی دا سوال کر لو نہ منگو گے میں رس جاواں گا۔ اللہ مدت ہوئی ہے سکھدیاں نو جوگی سانگ بنان نو جی کردا تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کردا تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمراں لنگان نو جی کردا۔ بابا سمزام بڑھا ہو گیا تے حج بیت اللہ دے ارادے دل وچ مچل دے پے نے ٹٹی منجی تے قلم کاغذ لے کے بے بس بڑھا بیچارہ غریب کنگال بہ گیا تے لکھن لگ پیا اے اشعار دعا دی شکل چ اللہ نے ایسی دعا قبول کیتی اسباب بھی آپ ہی بنا دیتے اوتھے بیت اللہ پہنچ گئے تے بیت اللہ جدو پہنچے تے اکھاں وچوں آنسو ڈول دے پے سن یا اللہ ایک دمڑی کول نہیں سی اینا سبب لایا تے تو لایا تے پتہ کی کہندے نے تیرے بوہے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجواں نال دو لین دے ہے ٹھیک تیرے بوئے تے میں پھبدا نہیں جیڑا سجدہ تینوں لائق میرا سجدہ نہیں پر ہن نہ ردی دتکاری لاگے ہو لین دے کالا عمل نامہ ہنجواں نال دو لین دے تیرا بوا چھٹ کتھے جاواں سونے خالقا تیرے بن کون میرا میرے مالکا ہن ملتزم لاگے ذرا کو کھلو لین دے کالا عمل نامہ ہنجواں نال دو لین دے میں کیوں منگتیاں دے کولو یارا منگدا پھرا کالے توے نال منہ کانو رنگ دا پھرا مینوں اللہ جی دے بوہے وچی پیارن دے کالا عمل نامہ ہنجواں نال دو لین دے فاستعذ باللہ انہ هو السمیع البصیر او جے سندا تے گناہگاروں مایوس نہ ہو اللہ گناہگاراں دی بہتی سندا ہے آپ دعوت دیندا یا عبادی او میرے بندو مینوں بلاؤ میرے بندو مینوں بلاؤ تو میرے پیارے بھائیو یونان دے مشرک فلسفیاں نے اللہ تعالیٰ دی اس صفت دا انکار کیتا کہ اللہ سندا نہیں سنے گا تو مخلوق جیسا ہو جائے گا لہذا ایتھے انہوں نے مسئلہ سمجھان دی لوڑ ہے اللہ تعالیٰ دا سننا او دی صفت او دی شان دے لائق ہے او بے حد سندا ہے او دی صفت کمال ہے تو مخلوق دی صفت ناقص ہے مخلوق دی صفت ذاتی نہیں اللہ دی صفت ذاتی ہے مخلوق دی صفت محدود ہے اللہ دی صفت لا محدود ہے مخلوق دی صفت ناقص ہے اللہ دی صفت کمال ہے اور اللہ تعالیٰ مالک ہے اور انہوں عطا کیتی گئی ہے جدو چاہے رب دے کولوں واپس لے لے وآخر دعوانا